حضور دی امت دوتے شرک دے فتوے لاؤن والا سوچ کے رہے کہ پاک نبی علیہ السلام دی امت شرک نہیں کر سکتے. لوگ بہتان بازیاں کردے ہیں آدھے یار فلاں بندہ قبور پرست ہے، قبرہ نو سجدہ کردہ ہے، فلاں جناب مانگٹ ہے، فلاں دے در تے من کے منگدہ ہے. کیا میرے وسیب دے سانے لوگوں پھر اللہ تبارک و تعالیٰ نے نماز دے فضیلت اہمیت دے متعلق اور اس دی افادیت دے متعلق ارشاد فرمایا کہ نماز برائی تو بھی رکیندی ہے اور نماز بے حیائی تو بھی رکیندی ہے. سبحان اللہ. پھر اللہ تبارک و تعالیٰ نے ارشاد فرمایا والا ذکر اللہ اکبر، بے شک اللہ دا ذکر اکبر ہے. عام طور تے قرآن پاک دی اس ترتیب دے پیش نظر بعض علماء اور مفسرین انہاں دی توجہ اس سمجھ گئی کہ قرآن دی تلاوت اور نماز دا ادا کرنا یہ ذکر اکبر ہے اور اس دے اندر کوئی شک نہیں، کوئی شبہ نہیں کہ قرآن بھی ذکر اکبر ہے، اللہ دا ذکر ہے. قرآن دی تلاوت کرنا اور نماز نو پڑھنا یہ بھی ذکر اکبر ہے. اور جنہاں نو اللہ تبارک و تعالیٰ نے اپنے ذکر دی لذت عطا فرمائی انہاں نو دنیا دے متاع اور زر تو کوئی غیظ و غرض نہیں رہندی جنہاں نو اللہ اپنے ذکر دی محبت عطا کرتا ہے. سبحان اللہ. دنیا دے انواع و اقسام دے وچوں لذتاں حاصل نہیں کردے اور نہ انہاں نو لذتاں مل سکدیاں ہیں جنہاں نو اللہ اپنے ذکر دی محبت عطا فرمائے. سبحان اللہ. جناب موسیٰ نبی علیہ السلام مقام کوہ طور تے تشریف فرما ہوئے ہیں. آپ دا 40 دن دا دورانیہ ہاں. آپ جان دے ہو کہ اللہ تبارک و تعالیٰ دے یہ پاک نبی ہیں پہ کہ جنہوں نے اللہ تبارک و تعالیٰ نے مجاہدات دے ذریعے عبادات دے ذریعے اللہ نے ہم کلامی دا شرف عطا فرمایا ہے. سبحان اللہ. اللہ پاک چاہے تو بغیر مجاہدات دے بھی اپنا قرب عطا فرما دے اور اللہ چاہے تو مجاہدات دے ذریعے بھی اپنا قرب بندے کو عطا فرمائے. جناب موسیٰ نبی علیہ السلام اللہ دے قریب ہون واسطے وجاہدو فی سبیلہ مجاہدات دے ذریعے عبادات دے ذریعے اپنے رب دے قریب ہونے پائے. سبحان اللہ. میرے وسیب دے سانے لوگوں رب دے قریب ہون واسطے رب دے احکام تے چلنا لازم ہے. سبحان اللہ. شریعت دا مطیع ہونا لازم ہے رب دے قریب ہون واسطے. مجاہدات دے ذریعے عبادات دے ذریعے شب بیداری دے ذریعے بندہ اپنے رب دے قریب ہوتا ہے. جناب موسیٰ نبی علیہ السلام مقام کوہ طور تے تشریف فرما ہوئے. 40 دن انہوں نے اعتکاف کیتا. 40 دن دے انہوں نے روزے ہیں، 40 دن دا انہوں دا اعتکاف ہے. علماء تشریف فرما ہیں سابقہ انبیاء اور سابقہ انبیاء علیہ السلام دی قوماں دوتے روزے دی فرضیت دا دورانیہ اس امت دے روزے دی فرضیت دے دورانیہ تو مختلف ہے پیا. ایک دن دا روزہ اور رات دا روزہ یعنی کہ سحری اور افطاری ہی کے وقت دے اندر ہے. تہجد دے وقت سحری کرنی ہے، تہجد دے وقت افطاری کرنی ہے، پھر سارا دن کچھ نہیں کھانا، ساری رات بھی کچھ نہیں کھانا. باقی جنہ چیزاں تو منع کیتا گیا ہے روزے دی حالت دے اندر وہ تمام چیزاں انہاں دوتے اسی طرح منع ہیں پیا. یہ اللہ تبارک و تعالیٰ دی کتنی بڑی رحمت ہے پاک نبی علیہ السلام دی امت دوتے کہ اللہ نے عبادات و احکامات دے معاملات جڑے کہ امت دوتے فرض فرمائے اللہ نے انہاں دے وچ نرمی والا معاملہ فرما چھوڑا ہے. اللہ دے نیک بندے فرمیندے ہیں کہ حضور دے توفیل اس سرکار دے وجود رحمت دے توفیل امت دے اوتے اللہ تبارک و تعالیٰ نے احکامات بھی اگرچہ فرض فرمائے تو انہاں دے اندر نرمی رکھی ہے. نماز اگرچہ فرض ہے 50 نمازہ فرض نہیں 5 نمازہ فرض ہیں. روزے اگر فرض ہیں تو رات دے روزے فرض نہیں دن دے روزے فرض ہیں اور ایک مہینے دے روزے فرض ہیں. اسی طرح باقی معاملات و عبادات دے اندر بھی اللہ نے امت نو تخفیف عطا فرمائے، رعایت عطا فرمائے کہ پاک نبی علیہ السلام دا امت دوتے احسان ہے گیا. میرے وسیب دے سیانے لوگوں اتنے احسانات دنیا دے کسے نے کسے دوتے نہیں کیتے جتنے احسانات پاک نبی نے اپنے امت دوتے فرمائے. جو حضور دے احسانات نبوت ہیں پہ کہ سرکار
جڑے طویل سجدے حضور نے فرمائے، جن سجدیاں کے اندر سرکار نے گریہ زاری فرمائے، یہ انہاں سجدیاں دی برکت ہے کہ اللہ نے امت دوتے انعام و اکرامات عطا فرمائے۔ اب چونکہ وقت نہیں کہ بندہ ہکے ہی مدے دوتے گفتگو نو مزید طول دے، تو جناب موسیٰ نبی علیہ السلام مقام کوہ طور تے تشریف فرما ہوئے۔ والا ذکر اللہ اکبر، اب اس لفظ دی مزید وضاحت و تفسیر و تشریح دے تحت آپ نے جملہ میں عرض کرنا ہے۔ 40 دن دا دورانیہ آپ 40 دن دے دورانیہ دے اندر آپ دے ذمہ ہا کہ وجاہدو فی سبیلہ، کہ آپ نے مجاہدات دے راستے دے نال، مجاہدات دے طریقے دے نال اپنے رب دے قرب نو پاونا ہا۔ اللہ نو پاونا واسطے محنت کرنی پوندی ہے۔ آپ جاندے ہو کہ رب نو پاونا کوئی سوکھا کام تو نہیں، زندگیاں گل ویندیاں ہیں، عمراں ڈھل ویندیاں ہیں، جوانیاں اللہ اکبر حد دے وچوں نکل ویندیاں ہیں۔ رب نو پاون واسطے محنتاں کرنے پوندے ہیں، جتن کٹنے پوندے ہیں، اور صوفیاء فرمائندے ہیں کہ صبر دی تسبیح پڑھنی پوندی ہے، شکر دے نغمے الاپنے پوندے ہیں، رب دی ذات تک پہنچن واسطے کربلا سجاونے پوندے ہیں، بدر و حنین سجدے ہیں۔ تو جناب موسیٰ نبی علیہ السلام دے آپ 40 دن دا اعتکاف ہا، اللہ نے حکم ارشاد فرمایا میرے کلیم آپ واپس جاؤ، آپ دا اعتکاف چلا جو دورانی رب دی بارگاہ دے اندر جو آپ نو وقت دیتا گیا ہے مکمل ہو چکا ہے۔ عرض کرتے ہیں مالک جو لذت اور جو سرور اور سکون میں نو تیری یہاں تیرے ذکر دے اندر یا تیری ذات دے اندر ملی ہے، اللہ میں نو دنیا دے کسے بھی انواع و اقسام تو لذت نہیں ملیا۔ میرا دل تیرے ذکر دے اندر مسرور ہے، میرا قلب تیری یاد دے اندر مسرت ہے۔ اللہ میں مزید قیام کرنا چاہنا ہاں، طور دے مقام تے میں رہنا چاہنا ہاں۔ مالک میں مصر و مدین واپس قوم دے طرف ورنا نہیں چاہتا۔ اللہ نے حکم ارشاد فرمایا کہ کلیم تاری ضرورت تاری قوم نو زیادہ ہے۔ جناب موسیٰ نبی علیہ السلام آپ واپس تشریف فرما ہوئے۔ اب انہاں دے بھائی نے انہاں دے نال گفتگو کی تھی جناب ہارون علیہ السلام نے، لیکن جملہ سماعت فرمو جب آپ واپس آئے تو قوم شرک دے اندر مبتلا ہو چکی ہے، یعنی کہ بچڑے دی پرستش کر دی پئی ہے۔ سورت طٰہٰ 16واں سپارہ، سامری جادوگر دے آنکھیں تے قوم لگ گئی ہے۔ ایک جادوگر ہا سامری اس دا نام ہے جس دا ذکر اللہ نے قرآن وچ ارشاد فرمایا۔ انہیں ایسا کوئی کلام یا ایسا کوئی اس تے کولو عمل آ گیا ہا کہ جس نے نال انہیں جناب موسیٰ نبی علیہ السلام دی قوم نو گمراہ کیتا اور شرک دی طرف وہ دھکیل گیا۔ جناب موسیٰ نبی علیہ السلام واپس تشریف فرما ہوئے، قوم شرک دے اندر مبتلا ہو چکی ہے۔ آپ پڑھو قرآن 6واں سپارہ، علماء تشریف فرما ہیں، اور بندہ عاجز بھی تھوڑا تدریسی مزاج رکھدا ہے، تو جناب موسیٰ نبی علیہ السلام نے اللہ دی بارگاہ عرض کیتا مالک کی قوم جندے واسطے تے انواع و اقسام دے بارشاں اتاریاں ہیں، بارشاں نازل کیتے ہیں، جس قوم نو تو مالک اتنے سونے نبی عطا فرمائے، جس قوم دی نصیحت و ہدایت واسطے 40,000 نبی تشریف فرما ہوئے، لیکن مالک وہ قوم ایک ایو جہا دن بھی آیا، وقت آیا کہ وہ قوم تیری توحید دا انکار کر بیٹھی اور بچڑے دی پرستش دے اندر مبتلا تھی چکی۔ اللہ میں اپنے بھائی دا ضامن ہاں، ہارون دا ضامن ہاں، اور میں اپنی ذات دا ضامن ہاں۔ مالک تے جہاد دا حکم کیتا ہی قوم نے جہاد دا انکار کیتا۔ جب جہاد فرض ہو اور نبی دا حکم ہو تو اس وقت جہاد تو انکار و انحراف کرنا ایک بہت بڑا ایسا کفر ہے جس میں اللہ پسند نہیں کرتا۔ انکار کرنا ہی کفر ہے بھیا، انکار کرنا ہی کفر ہے، نہ مننا ہی کفر ہے۔ تو جناب موسیٰ نبی علیہ السلام نے عرض کیتا مالک اللہ اکبر، اس قوم نے جہاد دا انکار کیتا ہے اور تیرے احکام اور تیرے بنائے ہوئے دستور اور نظام نو انہوں نے کن کیتی ہے، تیرے انبیاء علیہ السلام نے تکذیب کیتی ہے، تیری سنت تیری شریعت دا انہوں نے انکار کیتا۔ اللہ اس قوم دے نال جو بھی تے معاملہ اور سلوک کرنا ہے مالک، جو تینوں بہتر لگے تو سلوک فرما۔ جناب ہارون اور جناب موسیٰ علیہ السلام نے اپنی نیازمندی، عجز اور انکساری اللہ دی بارگاہ پیش فرمائے۔ حضرت موسیٰ نبی علیہ السلام 40 دن قوم تو دور گئے، قوم شرک دے اندر مبتلا تھی گئے، پر پاک نبی علیہ السلام دی امت دا اعزاز ہے کہ 1500 سال تو بھی زیادہ عرصہ گزر گیا ہے۔ حضور نے ارشاد فرمایا کہ اللہ دی عزت دی قسم ہے، میری امت
हिरस दुनिया दे अंदर तलब दुनिया दे अंदर तो मुबतला हो सकती है, पर फरमाए कि मेरी उम्मत मोहम्मद करीम दी उम्मत कभी भी शिरक दे अंदर मुबतला नहीं हो सकती। सुभान अल्लाह। हुजूर दी उम्मत दोते शिरक दे फतवे लाने वाला सोच के रहे कि पाक नबी अलैहिस्सलाम दी उम्मत शिरक नहीं कर सकती। सुभान अल्लाह। लोग बुहतान बाजियां करते हैं, आदन यार फलां बंदा कबूर परस्त है, कब्रां नूं सजदा करदा है, फलां जनाब मांगट है, फलां दे दर ते मंग के मंगदा है। क्या मेरे वसीब दे सियाने लोग अल्लाह दे नबी दे निगाह नबूवत तो चीज़ां मख्फी हन बिया? क्या हुजूर ना जान दे हन कि उम्मत दे अहवाल और आमाल किस तरह दे हैं? आज भी सारे आमाल हुजूर अलैहिस्सलाम दी जात दे सामने पेश कीते रहते हैं और हदीस से मुबारक है। कोई ऐसी बात नहीं कि बंदा सुनी सुने करे। पढ़ के मैं जनाब अर्ज करदा पिया कि पाक नबी अलैहिस्सलाम ने इरशाद फरमाया, मेरी उम्मत दे आमाल मेरी बारगाह दे अंदर फरिश्ते रह के हाजिर होते हैं और जिन्हां दे आमाल हसनात हों, अच्छे हों, मैं उन्हां दे दराजात दी बुलंदी दी दुआ करदा हां, और जिन्हां दे आमाल सय्यात हों, बुरे हों, तो मैं उन्हां दी मगफरत दी वास्ते अल्लाह दी बारगाह दुआ करदा हां। मेरे पाक नबी अलैहिस्सलाम दी बारगाह दे अंदर उम्मत दे अहवाल आज भी पेश होंदे हैं। तो हुजूर ने इरशाद फरमाया कि मेरी उम्मत कभी शिरक नहीं कर सकती। इस मामले के अंदर अरब हो या अजम हो, हर शख्स ने इस बात उत्ते तदब्बर और फिक्र करनी चाहिए कि सरकार दी सादा उम्मत नु शिरक दे फतवे दी ज़ात ना दिता वजे। मेरे पाक नबी अलैहिस्सलाम दे फरमान नबूवत है, वो हुजूर दी उम्मत शिरक नहीं कर सकती। आम बंदे तू भी पुछ किन सो, माल दे आजड़ी तू भी पुछ किन सो ना कि मियां खुदा दे बारे तेरा अकीदा क्या है, वो यो आखसी कि खुदा हिक है, हिक है और हिक दी दम दम सिख है। जेड़ा हिक नू दू कर जाने ओ काफिर ओ मुशरिक है। अंबिया अलैहिस्सलाम ने भी खुदाई दावे नहीं कीते और औलिया कामिलीन ने भी खुदाई दावे नहीं कीते। बाकी उन्हां दी ताजीम, उन्हां दा अदब ये साडे उत्ते बहर सूरत वाजिब है गया। और अंबिया अलैहिस्सलाम तो अल्लाह दी निशानियां दे विचों निशानियां हैं और अल्लाह ने इरशाद फरमाया कि मेरे निशानियां दी ताजीम तोड़े उत्ते लाज़िम है। और अल्लाह दे नेक बंदे सालिहीन सिद्दीकीन शुहदा उन्हां दी ताजीम भी बहर सूरत वाजिब है, इस वास्ते कि अल्लाह दे महबूब और मुकर्रम बंदे हैं। सुभान अल्लाह। अब जुमला समाअत फरमाओ। 40 दिन जनाब मूसा अलैहिस्सलाम कौम तो आपने कंड की थी तो कौम शिरक दे अंदर मुब्तला हुए। आप अल्लाह दी बारगाह च अर्ज करते हैं कि मालिक तू जो भी सलूक करना चाहे मेरी कौम दे नाल, तू मालिक है, तू रब है। तो अल्लाह तबारक व तआला ने जो सलूक फरमाया, 40 साल तक तकरीबन बने इसराइल दुत्कारे गए और अल्लाह तबारक व तआला दी नाफरमानी दे सिले दे अंदर 40 साल तक उन्होंने रब दी रहमत दा एक कतरा भी नसीब नहीं होया। यहाँ 1500 साल तो बाद उम्मत दे जो अहवाल है वो किसे तो मख्फी को नहीं। देखो इसलाह हर कोई करदा है, पर मेरे इसलाह दा ज़ाब्ता कुछ और है। 1500 साल दे फासले ते उम्मत अगर आज देखे कि उम्मत दे अंदर जमाने दे क्या क्या खराबियां और बुराइयां और मुनाफरात क्या दाखिल ना होया, लेकिन इस दे बावजूद भी हूँ रब दी करम नवाजी देख कि हूँ अपनी रहमत तो अल्लाह को अकबर उम्मत नु महरूम ने रखा, अपने करम दा मी उम्मत तो जारी रखा है। फरमाया कि अगरचे उम्मत वहदत ना रही, उम्मत खैर ना रही, लेकिन अल्लाह तबारक व तआला दे रहमतां रब दे इनाम व अनवा व अक़साम उम्मत नु फिर भी नसीब होते रहे हैं। ये फकत मेरे पाक नबी अलैहिस्सलाम दी ज़ाते वाला सिफात दा वास्ता है जिसते तुफैल अल्लाह तबारक व तआला ने ये उम्मत दोते आज भी रहमतां दी बारिश अल्लाह ने अता फरमा छोड़ी है। क़यामत तक इस उम्मत दोते रहमत दी बारिश वसती रह वैसी। जनाब मूसा नबी अलैहिस्सलाम दी कौम दोते 40 साल तक अल्लाह दी नाफरमानी दे सिले दे विच कौम दुत्कारी गई, कुरान पाक दा मजमून है। लेकिन आओ जुमला समाअत फरमाओ। जनाब हारून अलैहिस्सलाम ने जनाब मूसा अलैहिस्सलाम तो पूछा, ए मेरे भाई ए प्यारे, आप इरशाद फरमाओ कि 40 दिन तक थोड़े खुर्दो नोश का एहतमाम क्या हा, तुसा रह जो हो एक मकाम दोते और उस मकाम तो हटे नहीं, उसे मकाम दोते ही बर जमा रहे हो। आखिर थोड़ा गुजर औकात क्या है, थोड़ा खावन और पीवन का एहतमाम क्या हा।
جناب موسیٰ نبی علیہ السلام نے ارشاد فرمایا کہ جڑے ذکر دے نال میری زبان تر رہی ہے اس ذکر دی برکت دی وجہ تو میرے جسم دے ضرورتاں بھی پوریاں ہوندے رہیا ہیں، میرے روح دے ضرورتاں بھی پوریاں ہوندے رہیا ہیں۔ والا ذکر اللہ اکبر، اللہ دا ذکر تو ذکر اکبر ہے۔ میرے وسیب دے سیانے لوگوں دل مونجا تھی ویندا ہے، لوگ دنیا دے شاعری قصیدے میوزک نو سن دے ہیں کہ دلاں دے مونج نو ختم کر دے ہیں، دل مونجا تھی ونجے بندہ سنگا ساتھ دے طرف چلا ویندا ہے، دل مونجا تھی ونجے بندہ شکار دے طرف چلا ویندا ہے۔ اے دل دے مونج دور کرنے والے چیزاں کوئی نہیں، جے دلاں دی مونج نو دور کرنا ہے تو پھر آؤ نسخہ میرے رب نے ارشاد فرمایا قرآن مجید دے اندر اس نسخے نو دو مقامات اللہ نے ارشاد فرمایا کہ دلاں دا سرور اور سکون چاہندے ہو اللہ دے ذکر دے نال جڑ ونجو، رب دے ذکر رب دی یاد دے اندر دلاں دا سرور بھی رکھا گیا ہے، دلاں دا سکون بھی رکھا گیا ہے۔ آؤ اپنا مزاج بناؤ تو اللہ تبارک و تعالی دلاں نو آباد و شاد کردا ہے، جنہاں زباناں نو اللہ اپنے ذکر دی برکت و تسبیح عطا کردا ہے۔ باقی نماز اور قرآن یہ ایسے وظائف و اوراد ہیں، ایسے اذکار ہیں کہ جنہاں دے نال اللہ تبارک و تعالی دلاں نو سرور عطا کردا ہے۔ انہاں دے نال ایک تیسرا ذکر بھی ہے جس ذکر دے نال اللہ تبارک و تعالی دی رحمت بندیاں نو نصیب ہوندی ہے۔ نماز فرض ہے اور عبادت ہے پر ہے بندیاں دے واسطے اور ہے ذکر۔ قرآن دی تلاوت یہ بہر صورت واجب و لازم ہے اور اس کا پڑھنا ثواب و اجر ہے، لیکن اے حکم بھی بندیاں دے واسطے ہے اور یہ بھی ایک ذکر ہے۔ اللہ نے ارشاد فرمایا آؤ اون ذکر دے نال بھی جڑ ونجو جڑا ذکر خالق خود بھی کریندا ہے، اور وہ ذکر کیا ہے؟ محبوب خدا دی ذات تے درود و سلام دا پڑھنا ہے۔ فرمائے کہ محبوب خدا دی ذات تے میرا رب درود بھی بھیجدا ہے اور سلام بھی بھیجدا ہے۔ اللہ تبارک و تعالی ان اذکار دے اندر ہی اللہ نے برکتاں رکھیا ہے، خیر رکھی ہے۔ تو گولیاں ٹکیاں دے اندر اور دنیا دے حسن و جمال دے اندر اور دنیا دے کسے بھی شے دے اندر سکون نہیں رکھا گیا، تو اللہ نے اپنے یاد دے اندر اپنے ذکر دے اندر محبوب علیہ الصلوۃ والسلام دے ذکر دے اندر اللہ نے سکون رکھا ہے۔ اللہ سانو سمجھن دی عمل دی توفیق عطا فرمائے۔ آخر دعوانا الحمدللہ۔